خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ ایک اور مقام پہ میرے رب نے فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اوہی اللہ ہے جڑا تہاڈیاں شکلاں بناتا ہے، کتھے بناتا ہے؟ فرمایا فی الارحام، تہاڈیاں ماواں دے پیٹاں دے اندر بناتا ہے۔ ویکھے میرے ربا کدے کولوں پوچھ کے بنانا ہے؟ کسے چودھری کولوں، راجے کولوں، گجر کولوں، رائے کولوں، ملک کولوں، خان کولوں؟ فرمایا میں کسے کولوں نہیں پوچھدا، کیف یشاء، جویں دی مرضی ہوندی ہے اوویں دی بنا دینا۔ لہذا ایک گل میں سمجھاون لگا ہوا، کسے دا رنگ کالا ہے وہ کریمہ پیچھے بھجا پھردا ہے، جناب میں لال ہوا تھوڑا چٹا ہو جاواں، جنہاں قد نکا ہے وہ پریشان ہے، جناب اعلیٰ میں تھوڑا وڈا ہو جاواں، جنہاں بہت وڈا ہے کہنا یار تھوڑا نکا ہونا تے کیا بات سی۔ میں گل سمجھانا چاہنا ہوا، کوئی چھوٹا ہوئے بڑا ہوئے، گورا ہوئے کالا ہوئے، اپنے وچ کیڑے کڈن دی بجائے ایک باری سوچے میں آپ نہیں بنیا، مینوں میرے رب نے بنایا۔ جے میرا رب مینوں کالا بنا کے خوش ہے، مینوں گورے بنن دی لوڑ کوئی نہیں ہے۔ میرا رب مینوں چھوٹا بنا کے راضی ہے، مینوں وڈا بنن دے وچ کوئی خوشی نہیں ہے۔ میرا رب مینوں ماڑے گھر وچ پیدا کیتا ہے، مینوں میرے مالک دی تقسیم دے اوتے کوئی اعتراض نہیں ہے، کیونکہ وہ جویں بہتر سمجھدا ہے بندے نوں اوویں بنا دیندا۔ اچ بولو، ساڈی قوم ساڈی اکھ جو دیکھ رہی ہے اندی ایک حد ہے، لیکن جو میرا مالک دیکھ رہا ہے اندی حد کوئی نہیں۔ آہا یہ ساڑھے کول ہو جائے وہی چیز جو اسی سوچ رہے ہیں۔ آہا میں نے یاد آیا حضرت موسیٰ علیہ السلام نے دور ایک بندہ آ گیا کہنا حضور میں نے ایویں دی کوئی دعا دے ہو کہ میں نے جانوران دیا بولیاں دا پتہ لگا۔ آپ نے فرمایا بندے خدا دیا، بندے نے جتھے بندے نو رب نے رکھیا ہے نا، رب سونے ٹھیک رکھی۔ ایویں اللہ دے کماں دے اندر جڑی مداخلت چنگی نہیں، تو جتھے آئے ٹھیک کہنا نہیں جی۔ آپ نے فرمایا جے کوئی نقصان ہویا تو پھر میں ذمہ دار ہے کوئی کہنا جی کوئی بات نہیں۔ آپ نے دعا منگی، اللہ نے جانوراں دیا بولیاں دا علم دے دیتا ہون۔ جناب روٹی کھا رہا ہے، کھا کے جناب اللہ میں چھچڑا جناب علیحدہ کر کے بوٹی تو ہمیں سٹیا نا، تے مرغا آگ لگا کھان واسطے، تے کتا بھی انہیں رکھیا ہویا سی، تے فوری طور دو تے کتے نے اندے کولو پہلے ہی جناب وہ چکیا تے سائیڈ تے مرغا کہنا تینوں حیا نہیں آئی کہ تو کھا گیا ہے میرا حصہ ہونے کہ یار میں نے بھوک لگی سی، تو ٹینشن نہ لے، کل جڑا مالک دا اٹھے نا، کل جڑی مالک دی بکری ہے اے گئی، اے مرے گی تے آپاں دونوں ہی کھانا ہے، ٹینشن والی کیڑی بات۔ انہیں سنیا وہ اسے شام نو بکری بیچا ہے، بھائی ظاہر ہے کہ انہیں اسے وقت سکھی سی بولی، بکری بیچ کے آیا ہے جناب اعلیٰ۔ اگلے دن جناب اعلیٰ پھر جناب اعلیٰ نے جناب کوئی چیز سکتی ہے، تے پھر مرغے نے جناب شکوا کیتا کتے نال کہ کل بھی تو جناب میرا حق مارے ہو، آج بھی تو حرکت کر رہے ہیں، تے بکری تے بیچ آیا۔ انہیں کیا ٹینشن نہ لائے، وہ نکی سی کل گاں مرن لگی، وہ گاں بھی بیچ ہے۔ اگلا دن آیا، مرغے نے پھر گلا کیتا، انہیں کیا گاں بھی بیچ گئی، انہیں کیا فکر نہ کر، اٹھ دیواری آئی، وہ اٹھ بھی بیچ ہے۔ ان چوتھے دن جس وقت انہیں گلا کیتا نا، گل ہسن دی نہیں گل رومن دی، چوتھے دن جدوں انہیں گلا کیتا نا، انہیں کیا یار اصل یہ سی کہ ہون کل مرن والے مالک، تے ایندے تو بعد پھر جدو مہمانہ نے آنا ہے، ایندے واسطے کھانے شانے پکڑے نے، جو کچھ ہونا ہے وہ آپ ہی کھانے۔ اون بجا آیا جناب موسیٰ علیہ السلام کہ حضرت جی میں نو بچا لو، کی معاملہ ہے؟ فرما پہلے مصیبت آئی سی تیری بکری تھی، تو بکری بیچ آیا، او مصیبت آئی پھر تیری گاں دے، تو او بیچ آیا پھر مصیبت آئی تیرے اٹھ دے ہوتے، تو او بیچ آیا تے ہن اوہی مصیبت تیرے تے آ گئی۔
साडा थोड़ा जिहा नुकसान होया ना तो सिर ते बावां रख लेने, ओ लुटे गए, बर्बाद हो गया, ओ जी साडा तो कुछ नहीं रहा। जेड़ा बंदा पूरा साल कदी मसीते नहीं वड़िया तो मौलवी तो यह भी नहीं सीखिया कि मौलवी साहब ये दसो कि वुजू दे फर्ज कितने होंदे ने, ये दसो मेरी 60 साल उम्र हो गई है जी, मेरी 70 हो गई है, मेरी 80 हो गई है, मैनू दसो गुसल दे फर्ज की दे। और मैं माजरत नाल हाथ जोड़ के तुहानू सच्ची गल दस रहा, मेरी जिंदगी का तजर्बा है कि मैं बड़े बड़े ऐसे बुढ़े बंदे देखे ने जिन्हां दी उम्र 70-70 80-80 साल हो गई, अजे उन्होंने गुसल का पता नहीं कि गुसल दे 3 फर्ज हो गए। किन्ने केड़े केड़े जेड़ा दसे स्टेज वाले तो अलावा मौलवी साहबान तो अलावा रुपया 500 इनाम। अच्छा राय साहबान पता है तुहानू एक गल पता होना चाहिए, तुसी उस राय अहमद खान खरल दी औलाद हो जेड़ा अंग्रेजां दे मद्दे मुकाबले लड़दा होया शहीद होया, तुसी उहदे वारिस हो, तुहाडा कम सी दीन ते चलना ते तुहानू अल्लाह दे बंदे हो 3 फर्ज ने। किन्ने? पहला कुली करना, गरा करना, दूसरा नक च पानी पाना इत्थे तक, ते तीसरा एक बारी सारे बदन दे उत्ते पानी पिया। ए 3 फर्ज ते इन गुसल दियां ने 5 सुन्नतां। कितनियां? ए मैं मसला दसदा जावां, मैं फिर तकरीर वाले पासे आना, मैनूं भी पता कि तुसीं की सुनना चाहते हो, उची बोलो सुभान अल्लाह। गुसल दियां जनाब 5 सुन्नतां ने। सब तो पहले अपने हाथ धोने, इस्तंजा करना, वुजू करना, ते जनाब आला अल्लाह तुहाडा भला करे जिस्म दे उत्ते जिस जगह दे उत्ते पलीदी लगी है ओनू दूर करना, ते 3 मरतबा पूरे बदन दे उत्ते पानी बहाना। एक बारी जिस्म ते पानी बहाना फर्ज है, ते 3 बारी पानी बहाना। उच्च बोलो। ते मेरे शहजादे हो कुछ मौलवी नूं भी टाइम दे दिया करो, मौलवी दा भी हक होंदा। ते दर्जी सुथरा रख दिओ, मास्टर सुथरा रख दिओ, ते जदों मौलवी रखण दी वारी आनी फिर कहंदे कोई नहीं पढ़नी ते नमाज है, जिन्हों 2 सूरतां नहीं रख लो। इस वास्ते थोड़े जे अपने रवैये भी बदलो। आओ कुरान पढ़िए, उच्च बोलो। मेरे मालिक के कायनात ने इरशाद फरमाया, हुवल्लज़ी युसव्विरुकुम फिल अरहाम कैफा यशा। ओही अल्लाह है जेड़ा तुहाडियां शक्लां बनांदा है, मावां दे पेटां दे अंदर जिवें चाहंदा है बना देंदा है। ओने तैनूं अख दित्ती है, तेरे तो रुपये नहीं मंगे, तैनूं कन दित्ता है, तेरे तो रुपये नहीं मंगे, तैनूं जुबान दित्ती है, तेरे तो रुपये नहीं मंगे। लेकिन एक गल तैनूं दस छोड़ी है, लेकिन काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। तुहाडे वास्ते बेहतरीन नमूना रसूलुल्लाह दी जिंदगी दे अंदर। तैनूं रब्बे कायनात रे कन दे के ये दस छोड़े आए, तेरी मर्जी है हुण जनाबे आला अज़ान सुन के सवाब कमा ले, कुरान सुन के सवाब कमा ले, दरूद व सलाम सुन के सवाब कमा ले, या फिर गाने सुन के अज़ाब इकट्ठा कर ले। तैनूं रब ने अख दित्ती है, दिल करे कि कुरान वेख के सवाब कमा ले, मां प्यो नूं देख के मकबूल हज दा सवाब ले ले, खाना काबा देख ले, मस्जिद देख ले, ते दिल करे फिल्मां देख, ड्रामे देख, बदकारी दियां चीज़ां वेख के अपने आप नूं मुसीबत च मुब्तला कर दे। मैं तमाम बाबियां नूं, तमाम जवानां नूं अर्ज करां, ओ जिंदगी बड़ी तेजी नाल गुजरती जा रही है, तो रोजाना उठण वाला जनाजा तुहानूं ते मैनूं पैगाम दे रहा है कि तुहाडी भी वारी आ चली है। जाना मिट्टी दे हेठ हर के बल्ले भावे ढारे ते भावे चौबारे तेरा जन्नत जाना ता कुछ कर बदया हो। एवें बैठा ना मुल्ला दे लारे तेरा। तुसी
سوچ دیو روپیہ بڑا ہے مران گے مولوی سد لانگے بخشا جائے گا میں کہنا چاہنا مولوی ہوئے پیر ہوئے نات خان ہوئے دعا کر سکتا ہے تیری بخشش دی گرنٹی نہیں دے سکتا بخشش دی گرنٹی رب دے وے یا ہوندہ نمائندہ ہوندہ حبیب دے وے یا ہوندے مونڈیاں تے کھیڑنا لے جنت دے سردار حسن حسین دے والا میں کی جناب گرنٹی دے سکتا میں تاڑے کے دست بستا ہاتھ چھوڑ کے بس اتنا دا سکتا ہوا کہ بس میرے ویرو آؤ مالک دے دروازے تے جنہ ماں تاڑے نل پیار کر دیئے انہیں نالو 70 گنا زیادہ رب پیار کر رہے آئے تے ماں پیونو آج پتا چل جائے کہ پتر ہوندی زمین تے قبضہ کر کے انہاں تو اللہ تعلق ہونا لایا تے ماں پیو ہی اخبارہ میں اشتہار دے دینے سارا انہیں نال تعلق ہوئی رہی ہے ذرا سوچ کسے دی 70 سال گزر گئی کسے دی 50-40 سال گزر گئی رب دیا نعمتہ کھانے مسیحیں نہیں بڑھیا قرآن نہیں پڑھیا اللہ اللہ نہیں کی تھی معافی نہیں منگیا اللہ کریم نے انہیں اپنی دھرتی تو نہیں کڑیا اس مالک نے تیرے تعلق نہیں توڑیا اے سورج نکل دائے نوے نہیں کہنا کہ صرف نمازی نو روشنی دینی ہے بے نمازی نو نہیں دینی ہے اے نہیں کہنا کہ صرف کاری قرآن نو جناب اعلیٰ روشنی دینی ہے جنہیں قرآن نو دیکھیا بھی نہیں انہوں نہیں دینی ہے مالک تینو محلت دے رہے آئے کس واسطے صرف اپنے حبیب دی وجہ تو بس میں اتنی گزارش کر رہے ہوں میری کوڑی گل برداشت کر لے آجے موت آنی ہے تیری لازمی آنی ہے اس تو پہلے کہ تیرے دروازے تے موت دستک دے سونے نبی دا نوکر بن جاؤ مصطفیٰ دا دیوانہ بن جاؤ مصطفیٰ کریم دا عاشق بن جاؤ اور رب سونے نو منا لے میاں محمد بخش فرمانے نے ایک گناہ میرا ماں پیو ایک تے دیوے دے سے نکالا لکھ گناہ میرا اللہ ویکھے پھر بھی پردے پاون والا بس اتنی گزارش ہے کدی تصور کیتا ہے وہ مالک کتنا کرم فرماون والا حضرت موسیٰ علیہ السلام دا مبارک زمانہ بارش نہیں ہوئی قوم ساری پریشان ہو گیا رب دے نبی دے بوہے دے ہوتے آئی ہے قبلہ دعا کریے آپ نے دعا منگیے تے رب کریم نے فرمایا تیرے انہا 70,000 امتیاں میں جو ایک ایسا ہے جڑا 40 سالہ تو گناہ کر رہے ہو میں لوگاں دیا شکلہ بدلیاں گناہ گارا دیا اے دی نہیں بدلی لوکاں دے عیب ظاہر کیتے دے نہیں کیتے لوکاں دے جرم دسے دنیا دے سامنے دے نہیں دسے لیکن آج بس ہون میں اندر رسا کھچن لگا ہون میں انہوں ظاہر کرن لگا انہوں کہے کہ آپ پہ باہر نکل جائے نہیں تے میں بارش نہیں برساواں گا جس ویلے جناب موسیٰ علیہ السلام نے اعلان کیتا کہ نکل جاؤ اے بندیا جی دی وجہ تو بارش نہیں برس رہی تیرے 40 سالہ دی بدکاری دی سزا قوم نو مل دی پئی ہے جدو آپ نے فرمایا اوہی بندہ دل ہی دل چپڑے اللہ نال گل کردہ ہے اور سن لو جناب اعلیٰ سب تو جلدی رابطہ دنیا میں کسے نال ہوندہ ہے تے میرے اللہ نال ہوندہ جتھے نمبر ملاون دی ضرورت نہیں ہے بس ایویں آنکھ بند کر کے ایویں سوچو تے رابطے جناب اعلیٰ اے مکمل ہو جانے نے جڑ جانے نے ایویں کہندہ ہے میرے مالک یا رب اے میرے مالک ان اسیتنی 40 سنتن فامہلتنی یا اللہ میں 40 سال گناہ کیتے میں نو محلت دینا آیا میں نو محلت دینا آیا آج اتنا دس دے کیا میں نو گندہ کر کے تیری شان اچھی ہو جائے گی کیا میں نو ذلیل کر کے تیرا مرتبہ اچھا ہو جائے گا تے تو پہلے ہی اچھا تیری شانہ اٹھیا میں نو گندہ نہ کر دنیا گیا میرے پاتے پردے پا دے وعدہ کرنا ماں آج تو بعد گناہ نہ کرساں آج تو بعد بدکاری نہ کرساں اجے اتنا سوچیا منہ بھی نہیں بولیا کہ نال اللہ سنیا اکھ وچ شرمندگی دے آنسو نکلن لگے رب کریم تو یہ بھی گوارا نہیں ہویا انہوں روندہ ویک کہ کوئی مجرم نہ سمجھ لوے فوری طور تے بدل آگئے چاروں طرف تو بارش شروع ہو گئی کوئی پتہ نہیں ہے بارش برس رہی ہے کہ اکھ دے آنسو نکل رہے ہیں حضرت موسیٰ کے حضرت مالکہ بندہ نکلیا کوئی نہیں بارش آ گئی ہے رب سونے فرمایا جیدنال جھگڑا سی ساڑی صلح ہو گئی اچھ بولو
ساڑی صلح ہو گئی ہے، ساڑی آپس تیاری لگ گئی ہے۔ آکھیا مالکا اتنی جلدی چلو میں نو ہی دس دے بندہ کیڑا ہے، میں کسے نو نہیں دساں گا۔ میرے رب نے فرمایا موسیٰ دنیا نو کہنا چگلیاں نہ کریا کرو، آپ کیویں کر سکتے؟ جدو میرا دشمن سی اس ویلے بھی میں انہوں مہلت دیتی ہے، ہون تے میرا یار بن گیا ہے۔ بس میں یہی پیغام دینا چاہنا وا اس بوڑھے بابے نو جڑا کہندا ہے ہن بڈھے بارے مسیح تے جا کے کی کرنا ہے، جڑا ڈردا ہے لوگ کی آکھن گے، ہن مسیح تے آیا ہے۔ مینوں یاد آیا جملہ ایک صوفی بزرگ کول ایک بندہ آیا کہنا میری عمر 80 سال ہو گئی ہے، میں بڈھا ہو گیا، ساری زندگی بدکاریاں وچ گزری ہے، مینوں دسو میں ہن معافی منگا رب معاف کر دے گا؟ وہ جلال چاہ گئے فرمایا اتنا عرصہ کتھے رہے آیا، اتنا عرصہ کتھے رہے آیا؟ جناب اعلیٰ ہن تینوں یاد آئیے دفع ہو جائے تو ایویں جناب روندہ روندہ باہر نکلے مر گیا جناب اعلیٰ رو رو کے۔ ایک خواب دے اندر جناب اسے اللہ والے نے دیکھیا کہ جناب اعلیٰ اوہی بابا جنتاں میں ٹہل وہ بابا تو ایتھے کتھے کہنا شکر ہے رب سونے نے جنت دوزخ اپنے ہاتھ رکھی۔ اچھی بولو جے بندیاں ہاتھوں دی دے کوئی نہیں سی وڑ سکدا۔ اس واسطے کہہ رہے ہیں میرے پیارے ہو اے یاد رکھ لو کہ بڑا میرے مالک کریم دا کرم، اس مالک کریم نے اپنے حبیب دی وجہ تو ساڑھے واسطے توبہ دے دروازے کھلے رکھے نے۔ تو آڈی مہربانی ہے بس کر دے ہو جناب اعلیٰ، اے بدکاریاں دے راواں وچ کچھ نہیں جلبنا۔ شادیاں تے شراباں پی کے کوئی آکھے میں عاشق رسول ہاں، شادیاں تے کنجر نچا کے آکھے میرے ورگا عاشق رسول کوئی نہیں ہے۔ میں انہوں کہنا چاہنا ہوں اتر تے دس کہ شراب تے پیشاب ایک جیسی پلید چیز ہوئے، شراب تے پیشاب برابر کپڑے تے لگ جائے تے اس کپڑے نل نماز نہ ہوئے تے اوہی پیشاب ورگی گندی چیز بندہ اپنی زبان تے سٹے، پھر اسے زبان نل مٹھے محمد دا کلمہ بھی پڑھے، اسے زبان نل سونے نبی تے درود بھی پڑھے۔ میں نو دس دے سہیے کیڑی مسلمان کی ہے، میں نو دس دے کیڑا عشق رسول ہے تے بڑھے بابے انو آکھیے بابا اپنے منڈے انو سمجھا شرابہ پینے پینے تے بابے بھی کہنے مولوی صاحب ہر ویلے تو تلوار چکی ہوندی ہے، شادی دا موقع ہے لیکن خدا دا خوف کرو، اللہ تو ڈر جاؤ، اے یاد رکھ لو تھانے دار دا پتہ لگ جائے کہ آ رہے آیا جناب اعلیٰ شرابہ لک جاندیاں چھپ جاندیاں بندوقاں لکا لینے کہ جناب متا جناب آ کے پرچہ کرے تے اندر چھوڑ دے۔ تھانے دار تو ڈر ہوئے تے رب تو نہ ڈرو، تھانے دار دا ڈر ہوئے تے پروردگار دا ڈر نہ ہوئے۔ آہا ایندر نالوں بھی بڑی جاتی کوئی ہو سکتی ہے؟ میاں محمد بخش بولے نے اچھی بولو۔ بابا کہندا ہے واو بابیا جے ڈرن تے آویں تے سب تو ڈرے، بچھو تو ڈرے، ٹھوئے تو ڈرے، سب تو ڈرے، کرلی تو ڈرے تے نہ ڈرن تے آویں تے رب تو بھی نہ ڈرے۔ ڈرن تے آ جائے تے نکے جے کیڑے تو ڈر جائے، نہ ڈرے تے مالک تو بھی نہ ڈرے۔ بابا فرماندہ ہے ہڈیاں کمبن گوڑے کھڑے کھڑ تے آ گیا پچھلا پیرا اجے گناہوں باز نہ آویں تے واہ واہ مرد دلیرا۔ اے کڑے کھو رہی ہے ہن ذمہ داراں تو بندہ پوچھے کہ زمین دا عشر بھی ہوندا ہے سونے ہوں دیندے ہو تے اگے پتہ کی جواب میں مولوی صاحب ساڈے کول کھاد دے پیسے پورے نہیں ہوندے تو عشراں پیچھے پیا۔ تواڈے علاقے چنگے لوگ ہون گے، میں اپنے علاقے دی گل کر رہا میں بھی ذمہ دار علاقے دا تے جیڑی قوم پٹواری نو 10 من دیندے ہویا کہندی ہے اے جی چھوٹا جا نذرانہ قبول کر لو، وہی 3 من جناب عشر دے کڈدے ہوندے ہاتھ کمب جاندے۔ ایویں ہوندا ہے کہ نہیں ہوندا؟ جیڑی قوم تھانے دار واسطے دوویں جیباں جناب اعلیٰ کھول دے تے سوالی دے واسطے جناب اعلیٰ ہاتھ بغلاں وچ پا لو، اس قوم نالوں وڈا بھی کوئی ظالم ہو سکدا؟ میرا آبائی علاقہ رحیم یار خان تے اسی دیکھنے ہاں کہ مربیاں دے حساب نال سینکڑا جناب مربیاں تے باغ نے، غریب دے بال نو ایک نکی جی امبلی بھی نہیں دیندے تے نہ عشر دینی نہ زکات تے پھر کی ہوئے گا اینی امبی جے ہوئے گی تے نال ہی آندیاں چلن گیاں
تے تقریباً 70% ویسے بور ضائع ہو جائے گا، سارا کچھ وہ گوارا کر لین گے، لیکن اللہ دے نام دے ہوتے 100 چوں 5 پیٹیاں رب دے نام دینا گوارا نہیں کرنا، اور یہی کچھ پورے ملک چل رہا ہے۔ تسی ناراض ہو گئے ہو میرے خیال؟ ہاں جی، میں اس واسطے کہہ رہا میرے پیاریاں، تساں میری عزت کیتی، میں نے ایتھے بٹھایا، میں چاہنا قیامت والے دن تسی بھی عزت والے ہو، قبر وچ تہاڈی بھی عزت ہوگی، تے عزت حضور دے دین نال، حضور دے دین بغیر عزت کوئی نہیں۔ میں کوئی بہانہ نہیں بنایا، حالانکہ میری طبیعت بھی ناساز سی، گلا بھی خراب سی، لیکن میں اس واسطے آیا کہ فیاض صاحب نے انہاں دے ساتھیاں اتنی محبت نال مینوں دعوت دیتی، میں کہ یار میں گناہگار انسان، میری عزت افزائی واسطے اتھوں رکشے تے چل کے جناب میرے پیچھے جمعہ پڑھن آئے، تے میں کیا میری کی حیثیت ہے؟ صرف ایک کوئی میری نسبت ہے کہ میں سونے نبی دے دین دی گل کردا، تے میں وہ پیغام تواڈے تک دے کے جاواں گا۔ میرے وڈے ہو، میرے چاچے بھی بیٹھے نے، تائے بھی بیٹھے نے، میرے عمر دے میرے بھائی بھی بیٹھے نے، تے میرے تو چھوٹے میرے بچے بھتیجے بھی بیٹھے نے، میں سارے نو گل کراں گا، کسے نو کوڑی لگے میٹھی لگے، لیکن مہمان دا حق ہوندا ہے، میرا اتنا حق ہے کہ میری گل سن لو تے دل دے اوتے اثر کرے، محسوس ہوئے کہ سچی ہے، تے پھر میری نہیں، سونے لجپال نبی دے دین دی گل من لو، تہاڈی دنیا بھی سونی ہو جائے گی، تہاڈی آخرت بھی سونی ہو جائے گی۔ آئیے جی مالک دے دروازے تے آؤ، جیڑا کدی تانے نہیں ماردا، ہن تک کتھے رہے؟ اما ابا بھی منانے ہون نا تے تانوں پتہ نا کہ دیر لگ جاندی، وہ بھی تانے دے دیندے نے، پچھلیاں سنا دیندے نے، لیکن اے میرا رب ہے جیڑا ایک واری بھی تانا نہیں ماردا۔ ایک واری بندہ سدے نہ آئے میرے مالکا تے وہ 70 واری کہندا ہے، او میرے بندے کتھے رہے ہیں؟ آجا آجا تو میں تیرا انتظار کر رہا ہوں۔ اس واسطے اس کریم دے دروازے تے آؤ، رستہ وہی ہے جو رسول اللہ لے کے آئے۔ دین بڑا سوکھ ہے، یہ بڑی بڑی زیادتی ہے جڑی قوم کہندی ہے مولوی صاحب دین پہ چلنا کون سا جناب آسان کام ہے۔ حضرت صاحب تسی ہر ویلے کہندے ہو شریعت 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 کیڑی سوکھی ہے؟ مسئلہ شریعت واقعی سوکھی ہے، لیکن ساڈی ترجیحات تے دماغ دی خرابی دا اپنا قصور ہے۔ میں ایک چھوٹی مثال دیاں، اسی منڈیاں نو آکھیے نا پتر اٹھ نماز پڑھیے، تے پتہ کی کہندے حضرت پانی بڑا ٹھنڈا ہے، سردی بڑی ہے، لیکن اسے منڈے نو آکھو یار گڈی تیار کیتی ہے تے مری جانا ہے برف دیکھن، اسے ویلے آکھے گا ٹھیک ہے جی چلو جی بسم اللہ۔ تے مسجد اے ہے پیدل جاؤ 2 منٹ بھی نہیں لگدے، تے مری تک برفاں ویکھن ٹر جاندا ہے، تے خدا دے گھر دے اندر نماز پڑھن واسطے جڑی ایتھے نماز پڑھ پنڈ وچ تے مدینے وچ حضور دی اکھ ٹھنڈی ہو جائے۔ میرے نبی سونے فرما قرۃ عینی فی الصلاۃ، میرے اکھ ٹھنڈک نماز دے، تے قوم جناب وہ نماز میں چھڈی پھر دے، قرآن اتھے رکھیا رکھیا پرانا ہو گیا۔ ایتھے کتنے منڈے بیٹھے ہون گے سکولی جنہاں نو انگریزی فر آندی ہے، جیندے ابے نو اردو نہیں آندی، منڈے نو فر انگریزی آندی ہے، لیکن اسے منڈے نو قرآن کھول کے سامنے رکھو، شاید انہوں سورہ بقرہ بھی صحیح تلفظات نہ لا۔ اے عشق رسول ہے۔ اگر اے عشق رسول ہے تو میں ہاتھ جوڑ کے کہنا کہ اپنی اصلاح کر لو، انج عاشق نہیں ہوندے، عاشق نو محبوب دی ہر گل ہی محبوب لگدی۔ آئیے جناب اعلیٰ